فرمایا وعلم آدم الاسماء كلها. پچھلی آیت دسایا ہے کہ اللہ رب العزت دیاں نعمتاں جڑی ہیں دو طرح دی ہونی. بعض نعمتاں او ہونی، کچھ نعمتاں او ہوندیاں کہ جڑیاں ظاہری ہوندیاں، حصی ہوندیاں، نظر بھی آندیاں اور محسوس بھی تھیندیاں، اور کچھ نعمتاں او ہوندیاں جڑیاں ظاہری نہیں ہوندیاں، مانوی ہوندیاں، یعنی نہ نظر آندیاں نہ محسوس تھیندیاں. پچھلی آیتاں دے وچ رب تعالیٰ نے ارشاد فرمایا تو پہلی امتاں کو پیدا کیتا، زمین کو پیدا کیتا، آسمانہ کو پیدا کیتا. تو اے چیزاں جڑیاں ہیں اے ایسیاں چیزاں ہیں جڑیاں نظر بھی آندیاں اور محسوس بھی تھیندیاں. انہاں آیتاں دے وچ جڑیاں ہون آیتاں پچھلی آیت بیان کیتی ہے، انہاں دے وچ رب تعالیٰ نے ایسی نعمتاں دا ذکر فرمایا کہ جڑیاں باطنی ہیں، مانوی ہیں، نظر نہیں آنیاں، محسوس بھی نہیں تھینیاں. وہ ہن کیا؟ علم. فرمایا رب تعالیٰ نے ان آیتاں وچ اے دسایا کہ انسان کو ایسی بزرگ ہستی دے وچوں پیدا کیتے کہ جے کو رب تعالیٰ نے علم عطا فرمایا، اور ہوں علم دی وجہ تو او ہستی یعنی حضرت آدم علیہ السلام فرشتیاں تو بھی مقام وچ افضل تھی گئے، اور فرشتیاں دے واسطے مسجود ملائکہ ہی میں سمجھو بن گئے. وال ایک وقت آیا کہ فرشتیاں نے انہاں کو سجدہ کیتا حضرت آدم علیہ السلام. تو علماء فرمیندے ہیں کہ حضرت آدم علیہ السلام کو فرشتیاں دے سجدہ کرن دا سب تو بڑا سبب جڑی آئی وجہ جڑی آئی فرمایا وہ علم آئی. علم دی وجہ تو حضرت آدم علیہ السلام فرشتیاں تو بھی افضل تھی گئے. فرمایا وعلم آدم الاسماء كلها کہ اللہ تبارک و تعالی نے حضرت آدم علیہ السلام کو تمام چیزاں دے نا دسا دیتے، سکھا دیتے. فرمایا اے فلانی چیز ہے، اے فلاں چیز ہے، ان دا نا اے ہے، ان دا طریقہ استعمال اے ہے. علماء فرمیدن کہ علم آدم الاسماء تو مراد اے ہے کہ اللہ تبارک و تعالی نے ہر چیز دے نام انہاں کو حضرت آدم علیہ السلام کو دسا دیتے. انہاں دا طریقہ کار، انہاں دی صنعتاں سارے لحاظ نال انہاں دی صفتاں دسا دیتیاں، خوبیاں دسا دیتیاں. وال فرمایا کہ ثم عرضهم علی الملائکہ، وال انہاں چیزاں کو جڑی چیزاں دے نا حضرت آدم علیہ السلام کو سکھایا، انہاں چیزاں کو فرشتیاں دے سامنے پیش کیتا، فرشتیاں دے سامنے رکھا. وال فرشتیاں کو فرمایا فقال انبئونی، فرمایا کہ خبر دو مجھے، دساؤ میں کو باسماء ہؤلاء، انہاں چیزاں دے نا دساؤ. فرشتیاں کو فرمایا ان کنتم صادقین، فرمایا اگر تساں سچے ہی وے، تساں چاہندے وے کہ علم تو ساری مخلوق تو زیادہ علم تواکو ہے، خلافت دے مستحق تساں ہی وے، تا فرمایا وال انہاں چیزاں دے نا دساؤ اگر تساں سچے ہی وے. تا علماء فرمیندن کہ اے جڑیاں چیزاں دے نا دسائے گئے ہیں اے تا حضرت آدم علیہ السلام کو دسائے گئے ہیں. تے سوال کیتا فرشتیاں کونوں کہ فرشتے تساں دساؤ. تا فرمایا کہ کیا چیز دے بارے کیا کونوں امتحان ہوں ٹائم کیتا بندہ ہے، امتحان ایک تا فرشتیاں کو پایا گیا، پوچھا تا فرشتیاں کونوں گیا. فرمایا کہ کونوں امتحان ہوں ٹائم کیتا بندہ جڑے ویلے ہوں کو کچھ پڑھایا ونے سکھایا ونے. فرمایا سکھایا تا آدم علیہ السلام کو گیا، تے امتحان وچ فرشتیاں کو کیوں پاتا گیا. تا فرمیدن کہ اصل گال یہ آئی کہ حضرت آدم علیہ السلام کو رب تعالیٰ نے فرشتیاں دے سامنے یہ چیزاں دسائیاں کہ ایندہ نا اے ہے، اے چیز ہے، اے چیز ہے. انہاں چیزاں دے جب نا دسایا حضرت فرشتیاں دے سامنے رب تعالیٰ نے حضرت آدم علیہ السلام کو دسائے، لیکن انہاں کو سمجھ نہ آئی. حضرت آدم علیہ السلام کو انہاں چیزاں دی سمجھ آ گئی، اور رب تعالیٰ نے بعد انہاں کو پوچھا تھا حضرت آدم علیہ السلام نے انہاں کو دسا دی. اگلی آیت وچ اے ذکر آسی. فرمایا کہ علم دی وجہ تو رب تعالیٰ نے اور ہی دی وجہ تو رب تعالیٰ نے حضرت آدم علیہ السلام کو خلیفہ بنائے.
حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ کو روایت ہے، فرمیدن کہ آقا کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ اے ابو ذر تو اس حال دے وچ صبح کریں کہ تو اللہ دی کتاب دے وچوں ایک آیت سکھیں، تا فرمایا کہ 100 نفلاں تو بہتر ہے، 100 رکعات نفل پڑھن تو قرآن پاک دی ایک آیت سکھن 100 رکعات نفل تو بہتر ہے۔ اور اگاں فرمایا کہ اگر تو اس حال دے وچ صبح کریں کہ ایک باب علم دا سکھیں، تا فرمایا اے 1000 رکعات نماز نفل تو بہتر ہے۔ علم دی رب تعالیٰ نے اتنی فضیلت بیان کی تھی، تہیں دا ذکر فرمایا رب تعالیٰ نے علم دا انہاں آیتاں دے وچ۔ دعا ہے کہ اللہ رب العزت سارے آج دے سبق کو اپنی بارگاہ وچ قبول فرماوے۔ اللہ تبارک و تعالیٰ سارے علم عمل وچ اضافہ